تاڑی نال استقبال کرسو حیدر سلطان دانش۔ نوجوان شاعر، کمال۔ السلام علیکم جی۔ دوہڑا جی بہت مشکل ہے تے استاداں دی دعا نال میں جی کوشش کیتی ہے جی۔ کہ اسیں ہٹ آئے داج دی پیٹی ہیں۔ اسیں ہٹ آئے داج دی۔ واہ، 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 بہت اچھے دانش بھائی، کیا بات ہے۔ اسیں ہٹ آئے داج دی پیٹی۔ اسیں ہٹ آئے داج دی پیٹی۔ اسیں ہٹ آئے داج دی پیٹی ہیں، ساڈے اندر سماونے سکھ نہیں۔ تیرا پہلا جیہا مصرع دوہڑا ہو۔ تیرا پہلا مصرع دوہڑا ہو۔ اسیں ہٹ آئے داج دی پیٹی ہیں، ساڈے اندر سماونے سکھ نہیں۔ واہ، واہ۔ توں سیج نروئے ہوئے پھلاں دی، انجے ہجر دی لو وچ دکھ نہیں۔ اور جے فرق اچان دا کڈھ لیا ہئی، دنگی جھکیاں ساویں جھک نہیں۔ ہائیں کٹھے ہوئے حیدر صدمیاں دے، ساڈے مگروں لہونے دکھ نہیں۔ بہت اچھے، بہت۔ کہ سک ودھیاں گوت بھریندی اے۔ واہ، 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 واہ۔ بہت اچھے۔ سک ودھیاں گوت بھریندی اے، اکھ نال دھرو کر بہناں۔ ڈک بہناں کوکاں ہاں دے وچ، مڑ منکھ توں ہو کر بہناں۔ سک ودھیاں گوت بھریندی اے۔ واہ۔ اکھ نال دھرو کر بہناں، ڈک بہناں کوکاں ہاں دے وچ، مڑ منکھ توں ہو کر بہناں۔ تنہائی اچ حیدر اودراں توں وسی ہوندا اے جو کر بہناں۔ جو ساویں کڈھ کے اندر دے شاعر نوں، میں آپ نوں دو کر بہناں۔ دو شعر ہن کہ سائیں جی، شریکاں دی نہ شربازی نہ ہٹھ دھرمی دا جھاکا اے۔ شریکاں دی سجن دے ول طرفداری توں ڈر لگدا اے۔ میں کل سورج دی کرناں توں ایہہ پچھیا ہا دوپہر ویلے، تہان وی میرے چن وانگوں میری باری توں ڈر لگدا اے۔ اور استاد صاحب دی توجہ رکھدے ہویاں کہ ہوا نوں قید کر لئیں ہا، ہوا اتنی وی دھالی نہیں۔ ہوا نوں قید کر لئیں ہا، ہوا اتنی وی دھالی نہیں۔ میں پگڑی سر تے بنھ بیٹھاں تے منہ ماری توں ڈر لگدا۔